الرحمن الرحیم۔ السلام علیکم جی، میں زرین عمران تے کی حال چال نیں تہاڈے؟ امید اے جی تسی سارے ٹھیک ہووو گے جی۔ اج اسی موجود ہاں روزینہ سعید صاحبہ دے کول تے بڑا اچھا لگیا ایہناں دے کول آ کے تے ماشاءاللہ کافی جگہ دیکھن نوں ملیاں۔ سوچیا کیوں نہ تہانوں وی اپنے نال شامل کر لیا جائے۔ السلام علیکم روزینہ۔ وعلیکم السلام۔ کیسی ہیں آپ؟ جی میں ٹھیک، الحمدللہ، آپ سنائیں؟ اچھا، ایہہ نا بڑا ہی اچھا لگیا تہاڈے کول آ کے۔ سوری، میں نا اک تسی یا پنجابی بولن لگ گیا، میں پنجابی لگا لو۔ اچھا، ہن میں پنجابی بولاں گی، مینوں بھل جاندا یار بار بار۔ نہیں یار، میں ولاگ اردو شوٹ کرنی اے نا، تاں کر دوبارہ توں بنا لئی۔ جے نا، اچھا، آؤ فیر تسی دکھاؤ ہاں سانوں ہور جیہڑیاں جیہڑیاں جگہ تسی ولاگ بناؤ۔ چلو آ جاؤ، میں تہانوں وکھانی آں، بہت خوبصورت ایتھوں دیاں جگہ نیں۔ نہیں، واقعی یقین کرو، ہے نا، ماشاءاللہ، ہے۔ وکھانے آں۔ ماشاءاللہ ایتھے نا کافی اچھے ویو نیں۔ تے میں کہیا چلو تسی آئے او تے تہانوں نیں۔ اچھا، ایہہ سارے لوکاں نے نا گھر دے نال ایہہ ساری چیزاں بنائیاں ہوئیاں نیں۔ ایہہ بابا جی دی گھر۔ جاؤ جی۔ ایہہ کی بنا رہے او تسی؟ کی بناندے پئے او؟ ٹوکرا بنا رہے آں، کشابہ رکھن کا۔ اچھا۔ تے ایہہ مہمان بناندے او کہ مطلب؟ نہیں، سیل کردے نیں، سیل۔ ویچن واسطے؟ ہاں جی۔ ایہہ کڈا وڈا ٹوکرا بناؤ گے؟ ایہہ کتنے دا؟ ہاں، اتنا زیادہ وڈا بننا۔ سانوں دسو، سانوں کنے دا ویچو گے؟ اسی خریدیے؟ مہمان کافی دوروں آئے نیں۔ ویکھ لو، ایتھے لوک بہت ہی اچھے نیں۔ بڑے دل والے نیں یار۔ ماشاءاللہ۔ تاں کر کے میں تہانوں ایتھے لے کے آئی آں، آپ ہی ویکھ لو، اوہ کہندے نیں ایویں ہی لے جاؤ۔ نہیں جی، واقعی بڑے دل نیں، بہت بڑے دل نیں، چاہے نہیں، اللہ تہانوں بڑا دیسی، بہت دیسی انشاءاللہ۔ بہت شکریہ بابا جی، اللہ پاک تہانوں زیادہ دے۔ فی الحال لینا اس طرح تے کوئی گل نہیں، اسی تہانوں لے دینے آں۔ ٹوکرے چ میں چلو آ جاؤ، تہانوں میں نا اک گھر وی چیک کرانی اے۔ ماشاءاللہ ایتھے نا بہت پیارے کمرے بنے ہوئے نیں، مٹی دے کچے۔ تے ایہہ ویکھو اوہناں نے پودے وی لائے ہوئے نیں ماشاءاللہ۔ آہ ویکھو گارڈن دیکھو، ساڈا پنجابیاں دا گارڈن اے۔ ماشاءاللہ بہت پیارا اے۔ حالی تے بارشاں وغیرہ ہوئیاں نا، اس کر کے نا رنگ رُنگ جیہڑے لگے ہوئے نیں پنجابی، اوہ اتر گئے نیں۔ ایہناں نے بنائی ہوندی نا ہتھاں دے نال، ہے نا؟ ہاں جی، ہتھاں دے نال بناندے نیں، کچے نیں نا۔ کافی چیزاں رکھیاں ہوندیاں نیں، بیڈ وغیرہ سب کجھ، مطلب ضرورت دی ہر چیز رکھی ہوندی اے۔ آہ ویکھ لو، بیڈ وغیرہ، ایہہ نہیں سمجھو بھئی کچے مکان اے تے کوئی اوہناں نوں پتہ نہیں۔ ویکھ لو، بیڈ وی رکھیا ماشاءاللہ، ہر چیز ہی رکھی اے استعمال والی۔ ضرورت دی ہر چیز۔ آہ چارپائی پئی ہوئی اے تے ہاں جی، اوہ بنان والی اے نا۔ صحیح اے جی، صحیح اے۔ اچھا، ایہہ دکھاؤ، ایہہ وی ایہناں نے ہتھ دے نال بنایا ہویا اے نا؟ ہاں جی۔ تے ایہہ ویکھو، کچن چیک کرو۔ ناظرین، ایہہ تہانوں پچھے بیک چ نظر ایدھرلی سائیڈ تے آ رہیا ہیگا۔ آہ ویکھو ماشاءاللہ۔ دریا کیہڑا اے، کیہڑا بولیا جاندا اے؟ ایہہ دریا راوی اے۔ دریا راوی؟ ہاں جی۔ تے ایہہ ویکھو ماشاءاللہ کچن۔ حالی نا موسم آ گیا تے ہن ایہناں نے نا صفائیاں وغیرہ نوں لگے ہوئے نیں سارے گھر والے، جتنے وی گھر ہے نا، صفائیاں وغیرہ نوں لگے ہوئے نیں۔ جدوں صفائیاں کر لینیاں، فیر دوبارہ اوہناں نے لپنا اے گا مٹی دے نال، اس توں بعد اتوں پھل بوٹیاں سوہنے سوہنے کڈھنے۔ سوہنے سوہنے پانے نیں۔ اچھا، باقی ایہہ جیہڑے کچے گھر مٹی نال بنیا، لیکن ڈیزائن اوہناں نے ہاں، ویکھ لو، بہت ایہہ نا میں بڑے زیادہ گھر اس طرح دے دیکھے نیں کہ اوہناں نے ایہہ کچے گھراں دیاں اینیاں صفائیاں رکھیاں ہوندیاں نیں، ماشاءاللہ، اینی پکے گھر دی وی صفائی۔ ہاں جی، ہاں جی، بالکل انج ہی ہوندی نا۔ ہاں جی، ایتھے بہت زیادہ صفائی رکھدے نیں فی الحال ہن نا، کیونکہ موسم اس طرح دا، ہر بندہ ہی صفائی کردا فردا، کیونکہ اگوں ٹھنڈ آون والی اے۔ تہانوں پتہ ٹھنڈ ہوئے چاہے گرمی ہوئے، بندہ پہلے صفائی کردا اے کہ گھر صاف ستھرا ہو جائے۔ فیر روز روز نہیں نا۔ جیویں کوئی گھر دے وچ فنکشن آن والا ہوندا یا تہوار آن والا ہوندا، اس طریقے صفائی کردے۔ ایتھے موسم دے حساب نال وی صفائی کیتی جاندی اے۔ ماشاءاللہ۔ تے سردی آ رہی اے تے صفائی کر لویے، گھر نوں اس طریقے بنا لویے کہ اچھا، ویسے جنگلات جیہے نیں نا، بندہ اک دفعہ تے ڈردا اے دیکھ کے کہ نہیں، نہیں، کوئی نہیں ڈر لگدا۔ تسی پہلی وار آئے ہو ساڈے کول، تاں ڈر لگدا۔ کوئی ڈر نہیں ہوندا ایہناں انج دی جگہ دے اُتے، ایہناں ماسے۔ جیہڑے لوک بیٹھے ہوندے، اوہناں نوں نہیں ہوندا۔ ڈر نہیں لگدا۔ ایہہ آپاں تاں بسم اللہ۔ آپاں تاں اتھوں آئے آں نا، تے اس وجہ توں، لیکن ایتھوں دے رہن والے لوکاں آپاں نہیں آکھنا۔ ایہہ کی بنیا اے، ایہہ والا؟ ایہہ نا مسجد بنی ہوئی اے۔ ایہہ والی کچی؟ ہاں جی۔ نماز جگہ بنائی ہوئی اے مسجد ٹائپ، مطلب ایتھے نماز پڑھن دی جگہ بنی ہوئی۔ مسجد تے ایتھے ہے نہیں، تے اوہناں جگہ اس طرح بنائی ہوئی اے، مسجد ہی اے، اک حساب نال مسجد ہی بنائی ہوئی اے۔ نہیں، بہت خوبصورت، بہت خوبصورت اے۔ نماز وغیرہ کوئی انسان وی اگر ایتھے آوے پڑھ سکدا۔ ویکھو جانماز وی پیا، میں تہانوں وکھا دینی آں۔ اچھا نا، دیوا جیہا وی پیا ہویا اوتھے، ہے نا؟ میں نا شوز پہنے نیں، میں اندر نہیں جاواں گی۔ ایہہ نا میں اپنی چپل منگوانی آں، گاڑی چ پئی ہوئی اے میرے خیال۔ تے آہ ویکھو، ایتھے جانماز وی پئے نیں تے آہ نا مسجد دی جگہ بنائی ہوئی اے۔ اچھا، اچھا۔ کیونکہ ایتھے نماز وغیرہ پڑھ لیندے نیں کوئی۔ بہت اچھا۔ آندا اے، ویسے اتوں وی آندا اے سفر کر کے، مسافر وغیرہ وی جنہاں نماز پڑھنی ہووے، پڑھ سکدے نیں۔ بالکل۔ بالکل۔ ویسے مسجد نہیں ایتھے بنی ہوئی فی الحال، آہ وی مسجد ہی اے۔ مسجد ہی بنائی ہوئی اے، ہاں جی۔ تاکہ آرام نال اسی پڑھ سکیے۔ نماز جیہڑا مرضی، ہاں۔ ہاں جی۔ مسلماناں واسطے۔ بالکل فرض ہے۔ کیونکہ ایتھے نا مسجد نہیں بنی ہوئی، کیونکہ مکان کچے بنے ہوئے تے آہ وی مسجد ہی ہے سب کچھ، نماز تے جائز ہے، جتھے مرضی پڑھ لو۔ بالکل، بالکل۔ جیہڑے لوکاں نے اس چیز نوں دیکھو جی، جیہڑے پڑھنا چاہندے نیں جنگل دے اندر وی اوہناں نے، ناظرین تسی دیکھ سکدے او، اوہناں نے ایتھے وی اوہدا اک انتظام کیتا ہویا ہے، مسجد بنائی ہوئی ہے۔ اینا لگاؤ اللہ پاک نوں پتہ نہیں کیہڑی بندے دی کیہڑی نیکی، کیہڑی ادا پسند آ جاندی، اوہی بخشش دا ذریعہ۔ بہت خوشی ہوئی ویسے۔ مہربانی بہت ہے۔ بالکل۔ تے اللہ پاک نوں ویسے وی شہراں دے اندر ایہہ جگہ زیادہ پسند ہوندی، جیہڑی مسجد بنا لئی جاندی ہے، مسجد والی جگہ۔ تے اگے نا ہن دریا the view شروع ہون لگا ہے، تے چلو تہانوں دریا the view check کرانے آں، کیونکہ مکان جیہڑے نا کافی ہن، تے تسی ویکھے اینوں پچھے رہ گئے نیں، تے ہن اگے تہانوں دریا the view check کرانے آں۔ ہیں؟ ایتھے دوڑ لا لو۔ چلو۔ چل ثنا، توں دوڑ لا ذرا۔ تیرا ویٹ گھٹا کے جائیے، لا دوڑ۔ روزینہ توں نہ لائیں، میری تے نا پچھے ہی رہی۔ ایہہ نہ ہووے ساڈی تسی نیچے گئے پتلی وی نہیں لبھنی۔ نہیں، نہیں، ایہہ تے ہے، پر نہیں، ثنا اینی وی نہیں موٹی۔ بدنام کراں گے تے فیر مزید موٹی نہ ہوئیں گی۔ ہاں، ایہہ تے ہے۔ لگایا ہے سب، نا؟ ایہہ نہیں، کچھ وی نہیں لگا ہویا۔ یار، ویسے میں کہہ رہی ایتھے کوئی ساگ وغیرہ جس طرح۔ نہیں، آپاں چیک کر لینے، میں نہیں کچھ، جیویں مولیاں نہیں لگیاں ہوندیاں۔ ہاں۔ ایہہ شلجم نہیں ہے، مولی یا اس طرح کوئی کاشت کیتی ہوئی ہے؟ نہیں، ویسے ہی ہے۔ ویسے ہی پتے؟ ہاں، ویسے ہی ہے۔ لیکن کتنا خوبصورت۔ وہ ایسے ہی لگ رہا ہے، ہاں۔ ہاں۔ آہ ویکھو، ایہہ لو ناظرین، اسی ہن آ گئے آں دریا دے اندر۔ دریائے راوی۔ دریائے راوی دے اندر اسی آ چکے آں جی۔ روزینہ، تہاڈے پنڈ دا کی نام سی؟ ساڈے پنڈ، شہر دا؟ شہر دا کی نام سی؟ تاندلے والا۔ تاندلے والا۔ ایہہ جیہڑی جگہ تے اسی آئے آں، ایتھے دا نام؟ راوی پتن۔ دریائے راوی پتن۔ پتن، دریائے راوی پتن جی اسی موجود آں۔ واہ، میں ویسے ایڈی قریب پہلی دفعہ آئی آں دریا۔ اک دفعہ نا اسی کراچی گئے ہوئے سی نا، اوتھے سمندر کول، مینوں بڑا، پانی توں مینوں بڑا ڈر لگدا ہے۔ ہاں۔ دیکھو جی، پانی کڈی سپیڈ دے نال جاندا پیا ہے، تہانوں نظر آ رہیا ہیگا ہے۔ ہاں جی، تے مچھیاں وی بہت ملدیاں نیں، آپاں نوں تے پھڑنیاں نہیں آندیاں، اگر آندیاں ہوندیاں تے تینوں پھڑ کے کھوا دینیاں سی تازی۔ ہاں، ثنا نوں گھلیے اندر۔ ہاں، ثنا نوں گھل دینے آں۔ ثنا چل، سانوں مچھی پھڑ کے کھلا۔ ثنا اپنے کول اندر چلی گئی تے نکلیا ہی نہیں جانا۔ نہیں۔ ثنا ادھر آ۔ ثنا۔ ثنا ادھر آ۔ ایہہ گل نہیں ہے۔ ایہہ ایتھے نا، ہاں۔ بہاول نگر چوں اوہ آئی۔ نہیں یار، اوہ وچ نہیں، ایہہ نہیں، اوہ تے اوہنے مینوں لت ماری، اگلی گل چھڈ۔ ہیں؟ ہاں، کچھ نہیں ہویا۔ اتنی موٹی ہے، اوہ نہیں جا سکدی تے میں آ ثنا نوں نا، ثنا نا، don't mind, اسی تیرے نال ویسے مذاق لگے ہوئے آں۔ ثنا نا ہن مچھی پھڑن لگی ہے، کیونکہ آپی اندر ساڈے کول آئی ہے۔ تے میرا دل ہے وی اسی ایہہ کہندی کہ دریا دے کنارے نا سی، تسی چلو ساڈے کول آئے ہو، تے میں اج تک تے ویسے ہانڈی وی نہیں پکائی، تہانوں دریا دے کنارے مچھی پھڑ کے فرائی کر کے کھواؤں۔ آہو، ہانڈی نہیں، میں ہانڈی نہیں پکاندی، تاں کر کے ایڈی موٹی آ، بندہ پچھے پکاندی ہوئے تے ہور ہی مزید ہی موٹے ہونا۔ ہاں، ایہہ تے ہے۔ واؤ، بڑا مزہ آ رہیا ہے ویسے روزینہ۔ ہاں، تہانوں ایتھے آ کے کس طرح دا لگدا پیا؟ بڑا اچھا لگ رہیا ہے، یقین کرو، بالکل اپنے گھر والا ماحول لگیا، تہاڈے نال مل کے لگ ہی نہیں رہیا اس طرح۔ اچھا ناظرین، ایہہ سی روزینہ نے سانوں کچھ جگہ دا وزٹ کرایا، لیکن اسی اک رات ایہناں دے کول ہی رکن دا ارادہ ہے۔ مزید جیہڑیاں اک رات نہیں، تین چار راتاں تے رکن، کافی دوروں آئے نیں نا۔ انشاءاللہ مزید ایہناں دے بارے کیویں کیویں ولاگ بناندیاں نیں، کتھے کتھے بناندیاں نیں، کیہڑیاں کیہڑیاں جگہ، اوہ ساریاں جیہڑیاں نیں اسی انشاءاللہ تہانوں لازمی دکھاواں گے مزید ہور ویڈیو دے وچ۔ تے سانوں تے اجازت فی الحال، تے رب راکھا۔ اچھا، اوہ دیکھو مچھی۔